پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ظالم بھارت سن کشمیریاں دے ہوتے ظلم دے پہاڑ توڑے ہیں۔ کشمیری پچھلے 75 سالاں تھی بھارتی ظلم و ستم دا مشاہدہ کر رہے ہیں اور ظلم و ستم دا شکار ہیں۔ بھارتی فوجی کشمیریاں دی آزادی دی آواز کو گولیاں اور سنگینیاں تھی جواب دیندے ہیں۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ ادھر دے رہنے والیاں دے زندہ رہن دے حق سمیت تمام بنیادی حقوق کھس کے دیں، کیونکہ بھارتی فوجیاں دی طرف تے کشمیریاں کو ہر دوے دیہاڑے قتل، گرفتاری اور تشدد دا نشانہ بنایا جاتا ہے۔ مودی دے بھارت سن کشمیریاں دے اتے مظالم دے تمام ریکارڈ اس تے پہلاں دے توڑ کے دین۔ مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی حکومت دی بربریت دی حالیہ انسانی تاریخ وچ کوئی بھی مثال نہیں ملتی۔ مودی کو یہ گل یاد رکھنی چاہیے کہ فوجی طاقت دے بلبوتے دے اتے کدے بھی کسی قوم کو سر جھکانے دے اتے مجبور نہیں کیتا جا سکتا۔ بھارت بھی طاقت دے بلبوتے دے اتے کشمیریاں دے جذبہ آزادی کو دبانے میں بری طرح ناکام ہو چکیا ہے۔ تاریخ وچ بھارت کو ایک ظالم دے طور دے اتے یاد رکھیا جا سی۔ بھارت کی طرف تے کشمیریاں کو حق خود ارادیت دینے دے انکار جڑا ہے جنوبی ایشیا وچ امن و استحکام دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ ظالم بھارت کے خلاف کشمیریاں دی جدوجہد آزادی مقبوضہ جموں کشمیر دی تاریخ وچ سنہرے حرفاں دے نال لکھی جا سی۔ فسطائی بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ آخر کار شکست دا منہ دیکھنا پیسی اور کشمیری بھارتی غلامی تھی ضرور انشاءاللہ آزاد ہو کے رہ سکتے۔